پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 2024 مقبوضہ جموں کشمیر وچ خونریزی اور جبر دا ایک اور سال مکمل ہو گیا ہے۔ پچھلے کئی سالاں دی طرح 2024 وچ بھی مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی مسلسل خلاف ورزیاں جاری رہیاں ہیں۔ 2024 وچ ماورا عدالت قتل، تشدد، منمانی گرفتاریاں، جاری مقابلوں وچ نوجواناں دی شہادت، املاک دی ضبطی اور مسلم ملازمین دی برطرفی دے واقعات بہت زیادہ پیش آئے ہیں۔ گزرے ایک سال دے دوران مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں 100 دے زیادہ کشمیری شہید اور 3400 دے زیادہ گرفتار کیتے گئے ہیں۔ اس دوران قابض فوجیاں سن 8 خواتین کو بیوہ، 24 بچیاں کو یتیم کیتا اور 1 درجن تے زیادہ رہائشی مکانات اور دوئے تعمیراتی ڈھانچے تباہ کیتے ہیں۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ سیاسی اختلاف کو دبانے دے واسطے اپنے وحشیانہ حرب جاری رکھے ہوئے ہیں۔ مقبوضہ علاقے وچ 5 اگست 2019 تے بعد تے انسانی حقوق دی خلاف ورزیاں دے وچ بڑی حد تک واਧਾ ہویا ہے۔ 5 اگست 2019 کو آرٹیکل 370 اور 35 اے دی منسوخی دے بعد تے کشمیر ایک فوجی معاشرے دے وچ ہے۔ بھارتی فوجیاں سن اس دوران علاقے وچ 955 کشمیریوں کو شہید کیتا ہے۔ 5 اگست 2019 تھی کشمیریوں دی آزادی دی آواز کو دبانے دے واسطے بھارت تے وحشیانہ ہتھکنڈے انتہا تک پہنچ چکے ہیں۔ کشمیریوں کو لگاتار پریشان کیتا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی قبضے دے تحت منمانی گرفتاریاں اور تشدد ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ اس وقت تک تقریباً 5000 سے زیادہ کشمیریوں کو گرفتار کر کے مختلف بھارتی عقوبت خانہ اور بندی خانے اندر غیر قانونی طور دے اتے نظربند رکھا ہوا ہے۔ یہ گرفتاریاں اور چھاپے کشمیریوں کو زیر کرنے دی کوشش وچ مودی حکومت کی مایوسی کو ظاہر کر دی ہیں۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی کھلم کھلی خلاف ورزی کردیا ہویا دنیا دی سب دے بڑی جمہوریت ہونے دا دعویدار بھی ہے۔ بھارت کو ایک گل کسی بھی صورت وچ بھولنی نہیں چاہیے کہ اس تے جابرانہ اقدامات کشمیریوں دی آزادی دی راہ دے وچ رکاوٹ نہیں بن سکتے۔ کشمیری اپنے حق خود ارادیت تے حصول دے واسطے ہر ایک قربانی دینے دے واسطے تیار ہیں۔ کشمیری اس وقت تک آرام دے نال کسی بھی صورت وچ نہ آج سن جد تک انہاں کو اقوام متحدہ دی طرف تے انہاں دا حق خود ارادیت نہیں دتا جاندا۔ عالمی برادری کو چاہیے کہ وہ مسئلہ کشمیر دے حل دے واسطے ٹھوس اقدامات کرے اور بھارتی جبر تے کشمیریوں کو نجات دلائے۔